محبوب سبحانی، شہباز لامکانی، قندیل نورانی، الشیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی، جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات گرامی، آپ دی 11ویں شریف دا مہینہ ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، آپ نے جدو علم دین حاصل کیتا نا، علم دین حاصل کرن تو بعد آپ تقریر نہیں سی کر دے۔ لوگ آخدے نا حضور تقریر کریا کرو، بیان کریا کرو، لوگاں دی اصلاح ہوندی ہے۔ آخر مینوں تقریر کرن دا ول نہیں آندا، اور رات ستے تے سرکار خواب اندر تشریف لے کے آ گئے۔ سرکار خواب اندر تشریف لے کے آ گئے، فرمایا عبد القادر تقریر نہیں کردا۔ آخر سونیا جزاک اللہ، مینوں تقریر کرن دا ول نہیں آندا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنا منہ کھول۔ حضرت جناب سیدنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے منہ شریف کھولیا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنا لواب دہن 7 مرتبہ آپ دے منہ شریف اندر ڈالیا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، 7 مرتبہ جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے منہ مبارک اندر آقا علیہ الصلوۃ والسلام نے لواب دہن ڈالیا۔ آپ فرماتے ہیں کہ سرکار گئے تے حضرت علی تشریف لے کے آ گئے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے کے آ گئے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، آپ فرماتے ہیں پترا تقریر نہیں کردا۔ آخر حضور مینوں تقریر کرن دا ول نہیں آندا۔ آپ فرماتے ہیں اپنا منہ کھول۔ جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنا منہ شریف کھولیا نا، تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنا لواب دہن 6 مرتبہ آپ دے منہ وچ ڈالیا۔ تے عرض کیتی سونا آقا علیہ الصلوۃ والسلام تے 7 مرتبہ میرے منہ وچ لواب دہن پا کے گئے نے، تساں 6 مرتبہ ڈالیا ہے۔ تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں اپنے نبی دا مقابلہ تے نہیں نہ کر سکتا، اپنے نبی دا مقابلہ تے نہیں نہ کر سکتا، میں تے سرکار تو تھلے ہی رہنا ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، پھر جدو بغداد دا لاڑا بولیا، بغداد دا پھر لاڑا بولیا، پھر دنیا سنن واسطے آندی سی، ہزارہ دا مجمع ہوندا سی، سپیکر بھی کوئی نہیں، ساؤنڈ بھی کوئی نہیں، پر جدو جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ تقریر کرتے سن، ہزاراں لکھاں بندیاں دا مجمع ہوندا سی۔ حضرات گرامی، کسی نے پہلے بندے نے آخر والے بندے کو پوچھا کہ مینوں تے آواز بالکل ٹھیک آندی ہے، تو سنا؟ انہیں آخر مینوں تیرے نالوں بھی سونی آندی ہے، آخر مینوں تے بڑی اچھی آواز سنائی دیندی ہے، میں سرکار دے سامنے بیٹھا ہوندا تے تینوں کیویں آواز آندی ہے؟ فرمایا جویں تینوں آندی ہے اوویں ہی مینوں آندی ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، عرض کرنا جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ اسی 11ویں شریف کیوں منانے ہیں؟ حضرات گرامی، عرض کرنا کہ جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں آپ تقریر کرن واسطے جاون، جمعۃ المبارک دی نماز پڑھان واسطے جاون نا، تے 2000 دینار دا جبہ شریف پا کے جاندے ہوندے سن، 200 دا نہیں، 2000 دینار دا آپ نے سوٹ مبارک جبہ مبارک پہنے ہوندا سی۔ تے ایک باری گھر والی کہن لگی سونیا کار خان نو شام نو روٹی کوئی نہیں تے تسی 2000 دینار دا جبہ مبارک پا کے چلے ہو۔ جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ آپ فرماتے ہیں اس گل دا مینوں تینوں تے میرے خدا نو تے پتہ ہے، تینوں مینوں تے میرے خدا نو پتہ ہے، اس تو علاوہ کسی نو تے پتہ ہے نہیں نا؟ انہاں کہا سونے نہیں، فرمایا دنیا دے سامنے ایویں جانا چاہیے، دنیا کتے اے نہ سمجھے بھی ساڈا پیر ایڈا ہی غریب ہے بھی وہ کو سوٹ ہی کوئی نہیں۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، عرض یہ کرنا کیونکہ رب العالمین نے
قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا واللہ یرزق من یشاء بغیر حساب، رب جنوں دیندا ہے پھر بے حساب ہی دیندا ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں عربیہ کرنا جناب سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ آپ فرمانے کہ میں سرکار دی بارگاہ وچ حاضر ساں، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ میری بیعت کرو۔ آخر یا رسول اللہ اساں تے تواڈی بیعت کر لئی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے دوبارہ پھر کرو۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ اساں سرکار دی دوبارہ بیعت کیتی، جدو حضور علیہ الصلوۃ والسلام دی دوبارہ بیعت کیتی نا، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سوائے عبادت دے لائق خدا ہے، خدا تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، اسلام تو علاوہ کسی اور نو دین نہیں مرنا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام آپ فرماندے نے اے گلاں تے حضور اساں پہلاں بھی سنیاں۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک میرے نال وعدہ کرو، تسی میرے نال وعدہ کرو میں تہاڈے نال وعدہ کرنا۔ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے عربیہ کرنا وا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت سبحان بن مالک رضی اللہ تعالی عنہ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر سر حضرت سبحان بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے واسطے حکم ہوے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے نال ایک وعدہ کرو۔ آخر یا رسول اللہ اسی تواڈے نال وعدہ کر لینے آ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک تسی میرے نال وعدہ کرو ایک میں تواڈے نال وعدہ کرنا وا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے تسی کیڑا وعدہ کروانا چاہتے ہو؟ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حکم ہوے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے نال وعدہ کرو اے دنیا دارا کو تسی نہیں منگو گے، اے دنیا دارا دے اگے سوال نہیں کرو گے، اے دنیا دارا دے اتے ہاتھ نہیں پھیلاؤ گے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان رہا اے میں تواڈے نال وعدہ کرنا وا اے تسی دنیا دارا کو نہیں منگو گے، اللہ رب العالمین اے تانوں بغیر حساب و کتاب دے جنت عطا فرما دے گا۔ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے ہو عربیہ کرنا وا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو حضرت سبحان بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے دوسرے دا تے مینوں پتہ نہیں پر جدو رب دے یار نے فرمایا حضرات گرامی اے تے رب دا او محبوب ہے جڑا اپنی مرضی نال بولدا ہی نہیں، اپنی مرضی نال لب کھولدا ہی نہیں۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں تے کسے شاعر نے نقشہ پیش کیتا او بڑی سونی گل کردا ہے آندا کوئی ساوارو مال ہووے کوئی ساوارو مال ہووے کوئی ساوارو مال ہووے اونوں ستئی او خیرانے جدا ماہی نال ہووے جدا ماہی نال ہووے۔ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے ہو عربیہ کرنا وا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو حضرت سبحان بن مالک رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے سونیا محبوبہ میں تواڈے نال وعدہ کرنا وا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حضرات گرامی آپ عرض کردے نے یا رسول اللہ اج تو بعد میں وعدہ کرنا وا میں دنیا داراں کو سوال نہیں کراں گا، اے دنیا داراں کو کوئی شے نہیں منگا گا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابی اے تو میرے نال وعدہ کیتا ہے اے میں تیرے نال وعدہ کرنا وا اے کل جو تو جنت دی سڑک دے اوپر ٹردا ہوویں گا اے تینوں بغیر حساب و کتاب دے اے رب جنت عطا فرما دے گا۔ آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے ہو عربیہ کرنا وا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو حضرت سبحان بن مالک رضی
رضی اللہ تعالی حضرات گرامی آقا علیہ الصلوۃ والسلام دے نال وعدہ کر کے حضرات گرامی ہن وعدے نو وفا کردے نے پے، اس وعدے تے عمل کردے نے پے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں ایک دن آپ گھوڑے تے تشریف فرما سن، حضرات گرامی گھوڑے تے سوار ہوئے، آپ دے ہاتھ وچ درہ ہے، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں او درہ زمین تے گر جاندا ہے، آپ دے نال آپ نے غلام تشریف فرما نے۔ حضرات گرامی ایک غلام آپ دے قریب کھڑا ہے، آپ نے انہوں نہیں فرمایا کہ میرا درہ مینوں پکڑا دے، حضرات گرامی اپنے گھوڑے مبارک دو اے نیچے اتر دے نے، اے درہ مبارک پکڑ کے اے پھر گھوڑے مبارک دے اوپر چڑھ جاندے۔ حضرات گرامی او غلام دا سونیا اے تو میرا مالک ہے تے میں تیرا غلام ہاں، اے تسی مینوں حکم فرما دے اے درہ مبارک پکڑ کے میں تانوں پکڑا چھڑدا۔ حضرات گرامی آپ فرما دے میں تینوں ویکھا کہ نبی نال کیتے وعدے نو ویکھا، میں تینوں ویکھا کہ نبی نال کیتے وعدے نو ویکھا، میں تے اپنے نبی نال وعدہ کر لیا ہے کہ آج تو بعد میں دنیا تو سوال نہیں کراں گا، اے کسے بندے کو سوال نہیں کراں گا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں آپ فرمان دے ہن اس گل نو میں اپنے اوپر پکا کر لیا ہے، اس گواہ دے تے میں قائم ہو گیا وا، اے پوری زندگی اے نہ میں کسے کو سوال کیتا تے نہ سوال کراں گا۔ میں اپنے آقا علیہ الصلوۃ والسلام نال وعدہ کیتا ہے کہ میں کسے نال ساری زندگی سوال نہیں کیتا تے نہ ہی کسے نال سوال کراں گا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں عربیہ کرنا جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے سیرت مبارک آپ دے مدرسے اندر، کیونکہ جڑے ولی ہوندے نا وہ عالم ہوندے نا، پڑھے ہوندے نا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں تے آپ صبح فجر تو بعد بچیاں نو قرآن دا درس دینا، قرآن پڑھانا۔ حضرات گرامی جدو درس نظامی دیا کتاباں شروع ہوندیاں یا جدو کوئی کورس مفتی کرام دا شروع ہوندا ہے تے استاد آپس وچ سبق ونڈ لیندے نا۔ استاد فرماندے تساں فقہ دی کتاب پڑھانی ہے، تساں نحو دی پڑھانی ہے، تسی صرف دی پڑھانی ہے، تسی تفسیر والابواب صرف شروع کرانی ہے، تسی ترجمہ تفسیر شروع کرانا ہے۔ استاد آپس سبق ونڈ لیندے نے بھی پورا سال تساں آ پڑھانا، تساں آ پڑھانا تے تساں آ پڑھانا۔ جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ دے مدرسے وچ جڑے ناظمین صاحب سن، آپ فرماندے نے حضور سبق ونڈ لویے بھی تسی کیڑا پڑھانا ہے تے میں کیڑا پڑھانا۔ آپ فرماندے نے وڈے نو چھڈ، لیک بچے تو رکھ لا، نلیک سارے مینوں دے دے۔ اچھی گانا کو سبحان اللہ۔ فرمایا لیک بچے سارے تو رکھ لے تے نلیک بچے سارے مینوں دے دے، انہوں غوث اعظم پڑھائے گا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں نلیک بچیاں تے آپ نے محنت کرنی تے پھر جنوں غوث اعظم پڑھا دے من، اور چور آپ دے مگر لگ جاوے تو کتا بن جائے تے جڑا آپ کو پڑھیا ہوئے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں عربیہ کرنا آپ نے نلیک بچیاں نو پڑھانا، نلیک بچیاں تے محنت کرنی۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں تے آپ غریباں نال بڑی محبت کردے ہوندے سن، غریباں نال بڑی محبت کردے نے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ تشریف فرما نے تے ایک بی بی حضرت غوث اعظم دی بارگاہ وچ آ گئی، آ کے عرض کر دی ہے سونیا اللہ رب العالمین نے مینوں 6 دھیاں عطا فرمائیاں، 6 بیٹیاں عطا فرمائیاں تے میرا خاوند تے میرا سسر آندا ہے اگر ہن تیرے گھر بیٹی ہوئی نا تے اساں تینوں طلاق دے دینی ہے، اساں تینوں رکھنا نہیں، میرے پتر نے تینوں رکھنا نہیں۔ تے سونیا میں بڑی مجبور ہاں، بڑی پریشان ہاں تے تہاڈی بارگاہ وچ آئی ہاں، میرا مسئلہ حل کرو۔ حضرات گرامی آپ فرماندے نے جا آدھے خاوند تے آدھے سسر نو بلا کے لے کے آ۔ حضرات گرامی وہ جدو گئی اپنے خاوند نو لے کے آئی، اپنے سسر نو لے کے آئی۔ جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، ماں دے پیٹ وچ صورتاں رب بناوندا ہے، جنوں چاہے سونا بنا دے، جنوں چاہے کوجا بنا دے، اے تے رب نے دتیاں نے نا، تیرا تے کوئی کمال نہیں تے رب اگے کسے دا زور بھی نہیں۔ حضرات گرامی دھیاں دے پت دے اس دی رضا، کچھ بھی نہ دے انہوں کون پوچھدا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے کہ دعا کر کہ اللہ رب العالمین نے تینوں دھیاں دتیاں نا
تے ایدا تے کوئی قصور نہ ہے تے دتیاں رب نے۔ حضرات گرامی آندے نا اگر ہن دے گھر تھی ہوئی تے اساں اینوں رکھنا نہیں، تے جڑے نہ منن تے او تے غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی نہیں مندے ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں کہہ کے چلے گئے تے آپ بی بی ہن روون لگ گئی تے حضرت غوث اعظم رضی اللہ تعالی عنہ مسکرا کے فرماندے نے رونا، اگے رب تینوں 6 دھیاں دتیاں نے، ہن رب تینوں 7 پتر دے گا۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے ہو، عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، حضرات گرامی حضرت غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے پریشان نہ ہو سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، ہن او بیبیاں دی 1 سال گزرا، اللہ رب العالمین نے مینوں 1 پتر عطا فرمایا، اے دوسرا سال گزرا رب نے مینوں دوسرا پتر عطا فرمایا، اے تیسرا سال گزرا اے رب نے مینوں تیسرا پتر عطا فرمایا، حضرات گرامی 5واں 6واں اے 7واں سال گزرا اے رب نے مینوں 7واں پتر عطا فرمایا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں، جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ حضرات گرامی آپ دعا کردے نے مولا اگر اینوں میرے دروازے تے بھیجی آئی تے اینوں خالی نہ بھیجی، اے بھیجن والا بھی تو ہے، اے دی مدد کرن والا بھی تو ہے۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والے ہو، عربیہ کرنا حضرات گرامی ایک بغداد دے وچ رہن والا بندہ حضرات گرامی تجارت کردا ہے، اللہ رب العالمین نے بڑیاں دولتاں عطا فرمائیاں نے، رب العالمین نے بڑے پیسے عطا فرمائے نے، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرات گرامی زندگی دی بسر ہوندی سے پئی، ایک دن دے دل وچ خیال آیا حضرات گرامی ایک دا پتر ہے، اے پیرا تو چل نہیں سکدا، ہاتھاں تو کم کر نہیں سکدا، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں اے روزانہ تجارت کرن واسطے جاندا ہے، اللہ رب العالمین رزق وچ برکت عطا فرما دے، حضرات گرامی بڑا مال دے کول ہے، ایک دن دے دل وچ خیال آیا اے بغداد دے سارے عالماں نو دعوت دیندا ہے، اے سارے صوفی کرام نو دعوت دیندا ہے، اے سارے علماء کرام نو دعوت دیندا ہے، آندا اج شام دا کھانا اے تسی میرے گھروں آ کے کھانا ہے۔ حضرات گرامی چلدا چلدا جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ وچ پہنچیا، حضرات گرامی ہاتھ جوڑ کے آندا بغداد دے والیا اج شام نو تہاڈی دعوت میرے گھر وچ، حضرات گرامی مریدین آندے نے سونیا اج شام نو تے آپ دی بڑی مصروفیات ہے، حضرات گرامی جدوں اس تاجر نے آپ نو کھانے دی دعوت دتی تے او دے اکھاں وچ آنسو آ گئے، حضرات گرامی جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے جدوں ویکھیا او دے اکھاں وچ آنسو آ گئے، آپ فرماندے نے بیلیا تو جا اساں شام نو آ جاواں گے، حضرات گرامی مرید آندے نے سونیا اج شام نو تے آپ دی بڑی مصروفیات ہے، آپ نے بڑے کام کرنے نے، آپ نے بڑے مریداں نو ملنا ہے، آپ فرماندے او جدوں ایڈا مالدار بندہ ہو کے اے روندا پیا اے لگدا بڑا مجبور ہے، آپاں اے دے گھر وچ ضرور جاواں گے، حضرات گرامی جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی آپ خرامہ اے تشریف لے کے جاندے نے پہ، حضرات گرامی سارے علماء کرام بیٹھے نے، اے سارے صوفیاء کرام بیٹھے نے، حضرات گرامی او تاجر آپ دا انتظار پیا کردا ہے، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں جدوں جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی آپ تشریف لے کے آگے، حضرات گرامی او نے جدوں ویکھیا حضرات گرامی تے دل نو بڑا سکون پہنچیا، تے شاعر نے بڑی سونی گل کیتی، آندا وہ کیسا سما ہوگا وہ کیسی گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت غوث اعظم رضی اللہ تعالی عنہ انہیں جدو آپ نو ویکھیا نا تے حضرات گرامی دل نو بڑا سکون پہنچیا، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضرت غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ تشریف لے کے آگے، انہیں کھانا شروع کرا دیتا، انہیں آکھا جی کھانا کھول دیو،
حضرت غوث اعظم فرماندے نے آپا کھانا بعد چکھاواں گے، پہلا تو اپنے پتر نو لے کے آ۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ السلام دی بدم سیان والے ہو، عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ السلام دے غلام ہو، سرکار دو عالم علیہ السلام دے غلام ہو، حضرت جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے آپا کھانا بعد وچوں کھاواں گے، اے پہلا اپنے پتر نو لے کے آ۔ حضرات گرامی حیران ہو کے پوچھدا سونیا اے تانوں کیویں پتہ لگ گیا ہے؟ آپ فرماندے نے مینوں پتہ ہے، ایک تیرا پتر ہے پیرا تو چل نہیں سکدا، ہاتھ تو کم کر نہیں سکدا، اے تو ایک ٹوکڑے وچوں نو پا کے رکھیا ہویا ہے، اے تو مینوں اس واسطے بلایا ہے کہ سارے بندے ویکھ لون حضرت غوث اعظم مینوں ٹھیک کیویں کر دینے۔ سرکار دو عالم علیہ السلام دے غلامو، علماء کرام ویکھ دینے پہ، اے صوفیاء کرام ویکھ دینے پہ، حضرات گرامی بغداد دے لوگ ویکھ دینے پہ، اے ساری دنیا اتھے ویکھدی ہے پئی، آپ دے مرید ویکھ دینے پہ۔ جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے ٹوکرا اٹھا کے اے میری بارگاہ وچ لے کے آ۔ حضرات گرامی او تاجر دوڑدا گیا، اے ٹوکرا اٹھا کے لے کے آ گیا، آندا سونیا میں بڑے طبیباں کو علاج کرایا ہے، اے بڑے حکیماں کو علاج کرایا ہے، ہر جگہ میں اپنے پتر نو چیک کرایا ہے، پر اے ٹھیک نہیں ہو سکیا۔ سرکار دو عالم علیہ السلام دے غلامو، پھر رب نے میرے دل وچ خیال پایا اینو سب تو بڑے طبیب کو لے چل، اینو سب تو بڑے حکیم کو لے چل، اے میں تہاڈی بارگاہ وچ لے کے آ گیا وا۔ حضرات گرامی جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی آپ فرماندے نے ہن تو میری بارگاہ وچ لے کے آ گیا ہے، اے رب کرم فرما دے گا۔ حضرات گرامی حضرت جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی آپ نے ہاتھ اٹھائی، عرض کیتی مولا اگر میرے کول بھیجیائی پھر دے پتر نو ٹھیک کر دے، اگر میرے کول بھیجیا ہے نا پھر دے پتر نو ٹھیک کر دے۔ حضرت جناب سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ این کر کے ٹوکرے دے قریب ہوئے نا تے این کر کے ٹھوکر ماری تے وہ بچہ اٹھ کے بیٹھ گیا، وہ بچہ اٹھ کے بیٹھ گیا۔ حضرات گرامی مریدی لا تخف کہہ کے تسلی دی غلاموں کو، قیامت تک رہے بے خوف بندہ